الحمد لله العلي العظيم، والصلاة والسلام على رسوله النبي الكريم. شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له ولا مثل له لا مثل له ولا مثيل له. ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. کچھ چیزاں جنہاں دا حکم قرآن اور حدیث وچ موجود ہے، اور جنہاں نو کرن دا حکم اللہ تعالیٰ نے ایمان والا نو بڑے اہتمام نال فرمایا ہے. انہاں دی اہمیت اور ضرورت بھی اللہ دے رسول نے اپنی حدیث کے وچ ذکر کی تھی. کچھ چیزاں تو وہ ایمان کا حصہ ہے، ایمان دی جز ہے.
اور کچھ چیزاں ایسیاں جڑیاں کہ ایمان دا حصہ تو نہیں، ایمان دی جز نہیں، لیکن وہ چیزاں ایمان دا حسن ہے، ایمان دی خوبصورتی ہے، ایمان دی زیب و زینت ہے۔ اگر مومن دی زندگی دے اندر وہ چیزاں آ ونجن تو مومن دا ایمان سونا اور خوبصورت ہو جائے۔ لہذا انہوں دی اہمیت اپنی جگہ تھی۔ جڑیاں چیزاں ایمان دا حصہ ہیں وہ نہ ہومن تا ایمان خالی رہندا ہی، یعنی ایمان موجود ہی نہیں رہا۔ لیکن جڑیاں چیزاں ایمان دا حصہ نہیں، ایمان دی جز نہیں، ایمان دے وچ شامل نہیں، لیکن ایمان دی خوبصورتی ہے، اگر وہ نہ ہو سین تو ایمان دا حسن ختم ہو گئے سے، ایمان دی خوبصورتی ناراض۔ لہذا مسلمان دی کوشش ہونی چاہیے کہ انہاں چیزوں بھی اختیار کرے جڑیاں چیزاں ایمان دے وچ شامل ہیں، انہاں چیزوں بھی اختیار کرے جڑیاں ایمان دا حسن، تاکہ ایمان خوبصورت ہوئے تے پھر قیامت والے دن اللہ دے دربار وچ پیش ہوئے تو اس ایمان دی روشنی تے ایمان دی شعاع تے لائٹ اس دے سامنے ہو، جو دوروں ویکھ کے دنیا آکھے جو او مومن آندا پہ، اس دے ایمان دا نور تے اس دے ایمان دی روشنی اس دے چہرے تے بھی موجود۔ اللہ تعالیٰ نے فرمایا نا کہ کئی ایسے چہرے ہونے قیامت والے دن، وجوہ یومئذ مسودہ، سیاہ چہرے، انہاں دی نحوست تے بدبختی انہاں دے چہروں تے پہچانی جا رہی، اور وعد فرمایا وجوہ یومئذ مسفرہ، کئی چہرے ایسے ہومن جڑے چمک دے ہوئے، ضاحکۃ مستبشرہ، ہنس دے ہوئے چہرے، خوش چہرے۔ یہ تو دنیا دے اندر بھی اگر بندہ پریشان ہوئے تو چہرہ سیاہ مرجھا جانا ہے، پریشانی، غم، صدمہ چہرے دے اتے نمایاں نظر آتا، خوش ہوئے تو چہرہ کھلیا ہوا نظر آتا، ہسدا مسکراندا چہرہ، ویکھن والا ویکھ لیندا ہے جو اج میرا سنگی میرا یار بڑا خوش ہے، چہرہ چمکدا۔ تو یہ تو دنیا دی خوشی یا دنیا دا غم ہے جیڑا چہرے اتے اثر انداز ہو جاتا ہے، تے قیامت دا غم اور قیامت دی خوشی تو بہت، قیامت دی خوشی بھی انتہا درجی، اس تو وڈی خوشی ہو ہی نہیں سکتی، تے قیامت دا غم اور پریشانی بھی انتہا درجے دیے، اس تو بڑا غم اور پریشانی کوئی نہیں ہو سکتی۔ کیونکہ دنیا دے اندر جنہاں کوئی غم آتا ہے نا، ایک دل دے اندر امید دی کرن ہوندی ہے جو ایک دن آسی تے اے میرا غم ٹل جاسی، میری بیماری ختم ہو جاسی، میرا یہ صدمہ، یہ پریشانی، یہ تکلیف ختم ہو جاسی، امید ہوندی۔ تے قیامت والا غم اور پریشانی اس دے اندر یہ امید نہیں ہونی جو کسی دن میرا یہ غم یا میری یہ پریشانی ختم ہو سکے، بہت بڑا، ہمیشہ ہمیشہ دی ناکامی، ہمیشہ ہمیشہ دی تباہی، ہمیشہ ہمیشہ دی خرابی۔ تو گزارش میں یہ کر رہا ہوں
کہ ایمان دا حسن وہ کیا ہے. آدمی نو صرف ایک کوشش نہیں کرنی چاہیے کہ میں وہ ضروری کام کراں جنہاں نال میرا ایمان تا چلو بچا رہے، بلکہ یہ کوشش کرنی چاہیے جو میں وہ کام کراں جنہاں دے اندر میرا ایمان ترو تازہ رہے تے خوبصورت رہے. انہاں دے وچوں اللہ دے رسول نے وہ چیزاں بیان فرمائی. ایک جگہ دے فرمایا الایمان بین الخوف والرجاء، ایمان خوف اور امید دے درمیان سونا لگتا ہے. اللہ دا ڈر تے اللہ دی امید. مومن آدمی وہ ہے جس دے دل وچ اللہ دا ڈر ہو، یا جس دے دل وچ اللہ دی رحمت دی امید ہے. ایک حدیث جا آپ نے فرمایا الحیاء من الایمان، حیائی ایمان دے وچوں ہے. یعنی یہ بھی ایک ایمان دے متعلق چیز ہے جس دا تعلق ہے ایمان نال. مومن او بندہ ہے جس دے اندر حیا ہو، اور حیا دا تعلق پاک دامنی نال ہے، عصمت نال، پاک دامنی نال. جیڑا بندہ فوش کولوں بے حیائی دے کماں کولوں دور رہندا ہے وہ حیا والا بندہ ہے. تے جیڑا بندہ انہاں کماں دے اندر مبتلا ہے وہ حیا تو خالی. ایک حدیث جو آپ نے فرمایا کہ جیڑا بندہ برائی کردا ہے، جس وقت وہ برائی کر رہا ہوندا ہے اس دے دل نے جو ایمان نکل جا، ایمان چلا جا. ایک جگہ پہ آپ نے فرمایا من حسن اسلام المرء ترکہ ما لا یعنی، مومن آدمی دا خوبصورت اسلام تے خوبصورت ایمان وہ کیا ہے؟ ترکہ ما لا یعنی، جڑے بے فائدہ اور بےہودہ اور بے مقصد کام ہیں انہاں نو چھوڑ دیونا یہ خوبصورت اسلام. جنہاں دا کچھ فائدہ ہی نہیں، بے سود جی. اور اساں اج کل بہت سارے لوگ ایسے کماں وچ مبتلا ہیں جنہاں دے وچ نہ دنیا دا فائدہ نہ دین دا فائدہ. وہ بےہودہ کام ہو گئے، دنیا دا ہی کوئی فائدہ نہیں اور دین دا بھی کچھ، وقت دا ضیاع. تو فرمایا من حسن اسلام المرء ترکہ ما لا یعنی، بہترین اسلام، خوبصورت اسلام، یعنی او سونا تے خوبصورت مسلمان ہوئے جیڑا صرف اے نہیں جو گناہ دے کام چھوڑی، صرف اے نہیں جو مکروہات کو دور رہندا ہے، صرف اے نہیں جو منہیات کو بچ کے رہندا ہے، بلکہ ترکہ ما لا یعنی، بے فائدہ کماں نو بھی چھوڑ دیندا ہے. جو اس نو کرن دا کیا فائدہ ہے؟ وقت ہی ضائع کرنا ہے جس دا نہ فائدہ دنیا دے وچ نہ دین دا. خاص طور پہ آج کل جتنیاں گیماں آندیاں پہ کھیل ایسے، نہ دنیا دا فائدہ نہ دین. یا ایسیاں محفلاں گھنٹہ گھنٹہ، دو گھنٹہ، ترے گھنٹہ بے فائدہ محفلاں وچ گپاں دنیا دیاں لائی رکھنا کوئی کداؤں دی. بلکہ میں تو سمجھدا یہ تو سارا گناہ ہو، گلے کرنا فلانا انج فلاں انج، یا جھوٹ، سارے سنیاں سنائیاں گلاں. تے سنی سنائی گل اللہ دے رسول نے فرمایا اس تو وڈا جھوٹ اور کیا ہو سکتا ہے؟ یا ایک گل واسطے جھوٹا ہونا اس تو بڑا اور کیا ہو سکتا ہے جو بندہ بے ثبوت گل کر دے، سنی سنائی ہوندی کوئی تحقیق نہ اس نے کوئی پتہ، نہ اس نے ویکھی، نہ کوئی ثبوت، نہ کوئی دلیل، سنی سنائی گل اگاں بیان کر دے.
اللہ تعالیٰ نے قرآن پاک میں فرمایا نا، قد افلح المومنون، پکی گل ہے او ایمان والے کامیاب ہیں، الذین هم فی صلاتہم خاشعون، جڑے اپنی نمازاں وچ عاجزی کریں۔ نماز دی روح ہے یہ چیز، اس تو علاوہ نماز کھوکھلی ڈبہ ہوئے وشے کا نہ ہوئے، اس خالی ڈبے نے کیا کرنا، خالی ڈبہ خول صرف او خالی ڈبہ ہے نماز، جس نماز دے وچ خشوع نہیں، خضوع نہیں، عاجزی نہیں، انکساری نہیں، توجہ نہیں۔ فرمایا قد افلح المومنون، او ایمان والے کامیاب ہیں، انہاں دیاں نمازاں اصل نمازاں ہیں، انہاں دی عبادت حقیقت وچ عبادت ہے، انہاں دی عاجزیاں اصل عاجزیاں ہیں، انہاں دے سجدے تے رکوع اصل رکوع سجدے ہیں، الذین هم فی صلاتہم خاشعون، جڑے اپنی نماز وچ کیا کردے ہیں، عاجزی، خشوع۔ یہ عاجزی تے ایک معنی کیتا گیا ہے، یہ بھی معنی ایک موٹا معنی ہے، اصل حقیقت تک یہ معنی نہیں پہنچتا عاجزی کرنا، ویسے سجدہ بھی تو عاجزی ہے، رکوع بھی عاجزی ہے، لیکن اصل جڑی حقیقت ہے خشوع والی وہ اس طرح ہے کہ نماز دے اندر توجہ اللہ دی ذات دی طرف، جنہاں اللہ دی ذات دی طرف توجہ ہوئے تو صرف وجود نہیں اللہ دے سامنے جھک رہا ہوتا ہے، بلکہ اس دا دل دماغ بھی اللہ دے سامنے جھک چکا ہوتا ہے، جس دا خیال، جس دا دھیان اپنے مالک دی طرف۔ ہم فی صلاتہم خاشعون، تے نماز دے وچ اللہ دی طرف دھیان کیویں ہوندا ہے؟ جدوں اس دا دھیان نماز دے الفاظ دے معنی ہوتے، اس معنی ہوتے، جویں آدھے نا زبان نال سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک۔ کتنے اونچے لفظ ہیں، کتنے اونچے کلمات، انہاں کلمات دے معنی تے مفاہیم اتے جلے توجہ آسی تو سمجھو خشوع خضوع آپے آپ آ گئے، جلے دل نال پہ آندا ہے اللہ تو پاک ہے شریکاں کو، اس دا دل بھی پہ آندا ہے، اس دا دماغ بھی پہ آندا ہے، اس دا وجود بھی پہ آندا ہے، سبحانک اللہم، اے اللہ تو شریکاں کو پاک ہے، تیری ہمسری کرنے والا کوئی نہیں، تیری برابری کرنے والا کوئی نہیں، تیرے شان جیسا کسے دا شان نہیں، تیری عزت عظمت جیسی کسے دی عزت نہیں، سبحانک اللہم وبحمدک۔ علامہ احمد سعید خان صاحب اپنی تقریراں میں یہ دو لفظاں دا معنی کر دیا، سبحانک اللہم وبحمدک، اللہ تو کسے جیسا نہیں، وبحمدک تے کوئی تیرے جیسا، تو کسے جیسا نہیں تے کوئی تیرے جیسا نہیں، یعنی مقصد ہے تیرے اندر کمزوریاں کوئی نہیں تے تیرے علاوہ کوئی ایسا نہیں جس دے اندر تیرے جیسیاں شازوریاں، تیرے جیسیاں صفتاں والا کوئی نہیں، اور اللہ وبحمدک تے لوگاں دیاں مخلوق دیاں کمزوریاں تیرے اندر کوئی، سبحانک اللہم وبحمدک۔ جنہاں معنی ہوتے توجہ سی خشوع پہ، اللہ نے فرمایا قد افلح المومنون الذین هم فی صلاتہم خاشعون۔ تے اگلے آیت دے وچ فرمایا والذین هم عن اللغو معرضون، او ایمان والے کامیاب ہیں جڑے نمازاں دے اندر عاجزی کریں تے نمازاں دے اندر خشوع خضوع کریں، تے فرمایا والذین هم عن اللغو معرضون، لغو کما کولوں بےہودہ باتاں کولوں بے مقصد کما کولوں اعراض کریں، انہاں دی طرف توجہ نہیں کریں، والذین هم عن اللغو معرضون،
والذین هم للزکاۃ فاعلون والذین هم لفروجہم حافظون. پوری فہرست اللہ پاک نے ایمان دے حسن دی بیان فرمائی. یہ ساریاں چیزاں ایمان دا حسن ہیں، یہ ساریاں چیزاں ایمان دا زیب و زینت ہیں، ایمان دی خوبصورتی ہیں. فرمایا والذین هم للزکاۃ فاعلون والذین هم لفروجہم حافظون. اپنیاں شرم گاہیں دی حفاظت کریں، حیا دے پیکر بن کے زندگی گزار دیں. عصمت پاک دامنی انہاں دا زیور ہوندا ہے. والذین هم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم. جنہاں چیزاں دی اللہ نے اجازت دیتی ہے صرف انہاں دی حد تک باقی رہندے ہیں، تے جنہاں چیزاں تو اللہ نے منع کر دیتا ہے انہاں چیزاں کو رک جاندے ہیں. یہ ایمان دی خوبصورتی، یہ ایمان دا حسن ہے. کچھ چیزاں اللہ پاک نے ایمان دا جزو بنائی ہیں تے کچھ چیزاں اللہ نے ایمان دا حسن بنائی ہیں. صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دی تعریف کردیاں اللہ پاک ایک جگہ دے فرمایا اولئکا کتب فی قلوبہم الایمان. او کائنات والو آؤ میں تانوں ایک جماعت دساں، آؤ میں تانوں ایک جماعت دا تذکرہ کراں تواڈے سامنے. ایک جماعت دے بارے تانوں بیان کراں. او کیسی جماعت ہے، او کیسا گروہ ہے، او کیسے لوگ ہیں. فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان. اے او لوگ ہیں جنہاں دے دلوں تے اللہ نے ایمان لکھ چھوڑے. کیسے الفاظ، سبحان اللہ. کاتب فی قلوبہم الایمان. صرف یہ نہیں فرمایا کہ اے مومن ہیں، انہاں دے دلوں چ ایمان ہے. انداز دیکھو نا، اولئک کاتب فی قلوبہم الایمان. علامہ محمد سعید خان ملتان اس آیت دا ترجمہ کرا دیا نا، اولئک کاتب فی قلوبہم الایمان. اللہ نے انہاں دے ایمانوں، انہاں دے دلوں تے ایمان دا بورڈ لا چھوڑے. ایسے ایسے مان اولئک کاتب فی قلوبہم الایمان. اللہ نے انہاں دے دلوں تے ایمان دے بورڈ لا چھوڑے. یہ بورڈ اللہ دی بڑا عجیب ہے. ایک ہوندا ہے تحریر، چھپی ہوئی تحریر، کاغذ دے اندر تحریر، کتاب دے اندر تحریر، کسی ورق رجسٹر دے اندر تحریر. اس تحریر دا اسے بندے نو پتہ لگ سکتا ہے جیڑا کھول کے ویکھے، اس کتاب نو پڑھ کے ویکھے، اس رجسٹر نو کھول کے ویکھے تاں اس نو اس تحریر دا علم ہو سی. تے جڑا بورڈ ہوندا ہے کتاب کھولن دی ضرورت نہیں، رجسٹر کھولن دی لوڑ نہیں. لگدے ہویا بندہ جویں نظر اٹھا کے ویکھدا ہے بڑی واضح تے بڑی بالکل جناب کلیئر تحریر نظر آندی ہے. بہت بڑی موٹے لفظاں نال اس نو دن بورڈ لگا کھلوتا ہے. اللہ پاک نے صحابہ کرام دے دلاں دے اُتے ایمان دے بورڈ لا چھوڑے نے. کیا مانا؟ مطلب اس نو زیادہ گہرائی نال سوچن دی بھی لوڑ نہیں، زیادہ تحقیقاں دی بھی لوڑ نہیں. صحابہ کرام دے ایمان نو سمجھن واسطے زیادہ ثبوتاں دی لوڑ نہیں، تحقیقاں دی لوڑ نہیں، زیادہ ریسرچ کرن دی لوڑ نہیں، بلکہ قرآن دے ورک ویدا ونجے تے صحابہ دا ایمان نظر آندا جاندا ہے. سورتاں پڑھدا جاندا ہے، ایمان نظر آندا جاندا ہے. قرآن پاک دی تلاوت سندا جاندا ہے تے صحابہ کرام دا ایمان نظر آ جاندا ہے. یہ ہے ایمان دا بول. اولئک کتب فی قلوبہم الایمان. تے دوسری جگہ تے فرمایا وزینہ فی قلوبکم، وزینہ فی قلوبکم. صرف ایمان لکھیا نہیں صحابہ کرام دے دلوں تے، بلکہ اللہ نے صحابہ دے دلوں تے ایمان نو خوبصورت بنا چھوڑیا ہے، سونا بنا چھوڑیا ہے. صحابہ دا ایمان صرف لکھیا ہویا نہیں بلکہ صحابہ
صحابہ دا ایمان مزین ایمان ہے، صحابہ دا ایمان خوبصورت ایمان ہے، صحابہ دا ایمان حسین ایمان ہے، جو ویدیاں بندہ ویکھے تے آکھے واہ واہ کیسا ایمان، بندے دا دل بھی ٹھر جاوے تے ہاں تے جگر بھی ٹھر جاوے۔ سونی شہر ویکھو تو بندہ ٹھر جاندہ ہے، خوش ہو جاندہ ہے، اس دا دل باغو بہار ہو جاندہ ہے۔ صحابہ کرام دا ایمان اتنا سوہنا اتنا خوبصورت، جس دے حسن دے تذکرے اللہ نے قرآن وچ فرمائے۔ ہاں وہ صحابہ کرام دے ایمان دا اندازہ اتھے ہوندا ہے جہلے صحابہ جنگ دے میدان وچ اتردے، ایمان دا پتہ اتھے لگدا ہے۔ اور نمازاں پڑھنیاں بھی سوکھیاں، تسبیحاں پڑھنیاں بھی سوکھیاں، اعتکاف پڑھنے بھی سوکھے، صلاۃ و تسبیح پڑھنی بھی سوکھی، ذکر کرنا بھی سوکھا، کلمے پڑھنے بھی سوکھے، نمازاں تے رکوع سجدے کرنے سوکھے، دنیا کر دی رہندی ہے، مگر اللہ دی رضا واسطے دین اسلام دا جھنڈا ہاتھ وچ لے کے کافراں دے مقابلے لڑن واسطے تے اپنی جان کٹاون واسطے میدان وچ اترنا اوکھا ہے۔ اتھے ایمان دا پتہ لگا تے پھر اللہ پاک نے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی صرف نماز دا تذکرہ نہیں کیتا، صرف ہاں جی انہاں دیاں تسبیحاں دا ذکر نہیں کیتا، انہاں دے ذکر اذکار دا ذکر نہیں کیتا، بلکہ صحابہ دے جہاد دا تذکرہ۔ والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ، بار بار کئی آیتاں، والذین آمنوا وہاجروا وجاہدوا باموالہم وانفسہم، اپنی جاناں نال اپنے مالاں نال جنہاں جہاد کیتا، جنہاں ہجرتاں کیتیاں، فرمایا اولئک ھم المؤمنون حقا، یہ پکے تے سچے مومن ہیں۔ لہم مغفرت و اجر عظیم، انہاں واسطے اللہ نے مغفرت بھی لکھ چھوڑیے تے اجر عظیم بھی لکھ چھوڑیے۔ آج دا بدبخت صحابہ کرام دے ایمان تے اعتراض ادا کریں جنہاں دا ایمان قرآن وچ موجود ہے، جنہاں دے ایمان نو اللہ نے فرمایا کاتب فی قلوبہم الایمان، جنہاں دے ایمان دے بارے فرمایا زینہ فی قلوبہم، اللہ نے انہاں دے دلوں وچ ایمان نو سونا تے خوبصورت کر دیتا ہے۔ اج دا بدبخت تے بد نصیب انہاں دے ایمان دے حوالے تے ثبوت پوچھدا ہے فلاں دا ایمان ثابت کرو، فلاں دا ایمان ثابت کرو، اور میں ادا اس تو بڑا جاہل، اس تو بڑا احمق تے اس تو بڑا دنیا دے اندر ایسا کمینہ انسان کوئی نہیں، گھٹیا انسان کوئی نہیں جیڑا دین دوپہرہ تے کھلوتا ہوئے تے آکھے ثبوت دیو جو ہوں دین چڑھا کھلوتا، کوئی ثبوت پیش کرو، دین چڑھا کھلوتا ہوئے کوئی ثبوت دی ضرورت ہے۔ ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، علی المرتضی، عشرہ مبشرہ، ابو ہریرہ، عبداللہ بن مسعود، عبداللہ بن عباس، ہو سام صحابہ محمد پاک دے انہاں دا ایمان انہی روشن ہے جی میں دوپہراں دے اتے دن روشن، اس دی ثبوت دی کوئی ضرورت نہیں۔ بہرحال گل ہو پاسے نکل، ایمان دی خوبصورتی کچھ چیزاں او ہیں جیڑیاں ایمان دا حسن ہیں، ایمان دا حسن تے ایمان دی خوبصورتی ہیں، انہاں وچوں ایک چیز ہے اللہ دے وعدوں تے اعتبار کرنا، اللہ دے وعدوں تے اعتبار کرنا۔ اللہ نے جڑے وعدے کیتے نا مسلمان نو انہاں وعدوں تے یقین ہوئے، اعتبار ہوئے، جو دنیا اڈو دی اڈو ہو سکتی ہے اور زمین آسمان الٹ پلٹ ہو سکتے ہیں، مگر اللہ دے وعدے غلط نہیں ہو سکتے۔ اللہ دا وعدہ ہے انتم الاعلون ان کنتم مومنین، وعدہ ہے اللہ دا یا کوئی نہیں؟ اللہ نے ایک کا شرط رکھی اور اسی شرط دی بنیاد تے اللہ نے وعدہ کیتا ہے تمام ایمان والانا۔ وعدہ کیڑی چیز دا کیتا ہے؟ انتم الاعلون، تساں بلند ہو، تساں غالب ہو،
تساں فتح یاب ہو، تساں کامیاب ہو، تساں معزز ہو، تساں محترم ہو، ہمیشہ ہمیشہ واسطے۔ اس دی کوئی اللہ نے لمٹ نہیں رکھی، کوئی حد نہیں رکھی۔ انتم الاعلون، تساں ہی بلند راس ہو، تساں ہی غالب راس ہو۔ شرط کیڑی ہے؟ ان کنتم مومنین، اگر تساں صحیح ایمان والے ہو، سچے پکے مومن ہو سو تساں بلند غالب۔ یہ نہیں فرمایا کہ تساں اس وقت غالب ہو سو جلے تھوڑی تعداد زیادہ ہو جاسی، تھوڑے کولو اسلحہ زیادہ ہو سی، مال زیادہ ہو سی، دولت زیادہ ہو سی، تساں جناب طاقت چو سو، قوت چو سو، تھوڑے کول سائنسی ترقی ہو سی، ٹیکنالوجی دی ترقی ہو سی، تھوڑے کولو ایٹم بم ہو سی، اس وقت غالب ہو سو۔ نہ کچھ چیز اور نہیں بیان کی تھی، فرمایا انتم الاعلون ان کنتم مومنین، تساں غالب ہو سو اگر تساں کہ ہو سو مومن ہو سو۔ ایک موقع تے آپ نے فرمایا، صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین موجود ہیں، آپ نے فرمایا ایک دور آمنا ہے، ایک دور آمنا ہے میری امت دے ایمان والاں تے اور میری امت دے لوگاں تے، کہ اس دور دے اندر کافر انہاں دے اُتے اس طرح جھپٹ رہے ہو سن، انہاں نو ہڑپ کرن واسطے اس طرح انہاں دے اُتے آ رہے ہو سن جویں دسترخوان وچھا پہ ہوئے، کھانا لگا پہ ہوئے تے آدمی انتظار وچ بیٹھے ہوئے جے کہلے کھانا لگے، کس ٹائم دسترخوان لگے تے اساں جا کے کھانا کھائیے، تے دسترخوان لگ جائے تے کھانا بھی لگ جائے تے پھر لوگاں نو بلایا جائے، آؤ دسترخوان لگ چکا ہے، کھانا تیار ہے کھاون واسطے، تا لوگ جویں جھپٹ کے آندے نا کھانا کھاون واسطے، انجے ہار اے میری امت دے لوگو تواڈے اُتے ایک دور آونا ہے جو کفار تے مشرک تانوں ہڑپ کرن واسطے چاروں طرف انجیاں تواڈے تے حملہ ہوا، انہاں نوں کوئی خطرہ نہ ہو سی، تھوڑے کولو کوئی ڈر نہ ہو سی، کوئی تھوڑا انہاں تے روب نہ ہو سی، بلکہ تساں مرعوب ہو چکے ہو سو، دنیا دے اندر تساں بالکل حقیر ہو چکے ہو سو، تھانوں ختم کرن واسطے اور تھانوں مٹاون واسطے لوگ بے خوف و خطر تواڈے تے حملہ آور ہو جاتے۔ اللہ دے رسول نے گل فرمائی، صحابہ چونک گئے کہ مسلمان اسا مومن، آج تا ساری دھاک بیٹھی ہے پوری دنیا دے اتے، کسی دی مجال جرت نہیں جو کوئی سوچ بھی سکے مسلمانوں تے حملہ کرن واسطے، تے نبی پاک فرما رہے۔ صحابہ نے پوچھیا اللہ دے رسول کیا اس وقت اسا کمزور ہوئے ساں، تعداد ساری تھوڑی ہوئے سی، کم ہوئے ساں، تھوڑے ہو ساں تاں لوگ سارے تے حملہ آور ہو جا سن تے کوئی انہاں دے دل وچ خوف خطرہ نہ ہو سی؟ نبی پاک نے فرمایا نہیں، تعداد تھوڑی زیادہ ہو سی، تو سا کثیر تعداد چو سو۔ عرض کیتا یا رسول اللہ پھر وجہ کیا ہے؟ آپ نے فرمایا تھوڑے اندر وہن پیدا تھی ویسی، کیا وہن پیدا ہو جاسی تھوڑے اندر۔ صحابہ نے عرض کیتا یا رسول اللہ وہن کیا ہے؟ آپ نے فرمایا وہن یہ ہے کہ تھوڑے اندر مال دی تے دولت دی محبت پیدا ہوئے سی، اللہ تے اللہ دے رسول دی محبت ختم ہو۔ مال دی محبت، دولت دی محبت، منصب دی محبت، عہدے دی محبت، دنیا داری دی محبت، شہرت دی محبت، کوٹھیاں دی محبت، محلہ دی محبت، او بڑی عالی شان کاراں دی محبت، تھوڑے اندر مال تے دولت دی محبت تھوڑے دل وچ گھر کر جاسی، اللہ تے اللہ دے رسول دی محبت ختم ہو جاسی، جدن اے صورت حال پیدا ہو گئی پھر تساں کمزور ہو جاسو، تھوڑا خوف، تھوڑا روب دبدبا لوگاں دے دل نے جو ختم ہو گیا۔ غزوہ احزاب دا اللہ نے ذکر کیتا ہے قرآن پاک، کیڑے غزوے دا؟ غزوہ احزاب۔ احزاب دا معنی ہے جماعتاں، لشکر،
بہت زیادہ لشکر، بہت زیادہ جماعتاں، اور اس دا یہ نام اس واسطے رکھا گیا ہے جو اس دور دے جتنے لشکر ہن کافراں دے، یہودیاں دے، مشرکاں دے سارے لشکر جمع ہو کے، اکٹھے ہو کے، متفق ہو کے، متحد ہو کے، تمام کفار دے لشکر، تمام کافر قبیلے جمع ہو کے مسلمانوں دے خلاف نکل کے آ گئے اور مدینے تے چڑھائی کر کے آ گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نے حکم کیتا کہ مدینے دے آس پاس خندق کھودو، کھائی کھٹو، بہت بڑی پہاڑی جگہ تے آپ نے خندق کھدوائی۔ صحابہ کرام نے خندق کھودی، اس واسطے اس غزوے دا نام غزوہ خندق بھی ہے۔ خندق اس بنیاد تے کہ صحابہ کرام نے وہ کھائی کھٹی تاکہ دشمن دا لشکر مدینے شہر دے وچ داخل نہ ہو سکے، اور غزوہ احزاب اس واسطے کہ اس جنگ دے اندر کافراں دیاں ساریاں جماعتاں تے سارے قبیلے تے تمام لشکر جمع ہو کے متفق ہو کے حملہ کر کے آ گئے۔ پھر اللہ نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ یہ تمہیدی آیت ہے، اصل مضمون اگے بیان۔ اللہ پاک نے بطور تمہید فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ پکی گل ہے ایمان والو، اللہ پاک نے گویا اپنی ذات دی قسم چاہ کے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ تواڈے واسطے میرے محمد پاک دی زندگی بہترین نمونہ ہے۔ میرے محمد پاک دا اٹھنا باونا، چلنا پھرنا، رات نو جاگنا، رات نو سمنا، میرے محمد پاک دی صبح تے شام، میرے نبی پاک دا ہر ادا، ہر عمل، پوری دی پوری زندگی میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم نے تورے واسطے بہترین نمونہ ہے، بہترین تورے واسطے سیمپل ہے، ماڈل ہے بہترین۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ میرے نبی دی زندگی، میرے نبی دی ذات، میرے نبی دا وجود، میرے نبی دا پورے دا پورا اے جسم تے جان تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر۔ مگر میرے نبی دا اسوہ حسنہ، میرے نبی دا طریقہ اوے لوگ اختیار کریں دین، اوے لوگ پسند کریں دین، میرے نبی دے نمونے نو اوے لوگ اپنی زندگی دے اندر فٹ کریں دین تے ان دے تے عمل کریں دین۔ کون؟ لمن کان یرجو اللہ والیوم الآخر، جنہ لوگاں نو اللہ دے اتے بھی یقین ہوئے تے آخرت دے دن تے یقین ہوئے، اللہ دے وعدہ تے یقین ہوئے، اللہ دے حکماں تے یقین ہوئے، اللہ دے اعلاناں تے بیاناں تے یقین ہوئے تے آخرت دے دن دے آون تے یقین۔ اوے لوگ میرے نبی دا طریقہ اختیار کریں دین، انہاں لوگاں واسطے میرے نبی دا طریقہ پسندیدہ تے محبوب ہوندا ہے۔ کون؟ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا، تے جنہاں دے دل دے اندر ہر وقت اللہ دی یاد قائم رہندی ہے، جنہاں دے دل دے اندر اللہ دا دھیان ہوندا ہے، اللہ دا تصور ہوندا ہے، جنہاں دے دل دے اندر اللہ وسدا ہوندا ہے، انہاں لوگاں دے واسطے میرے محمد دی زندگی بہترین نمونہ بندی۔
تمہید بیان کر کے اگلی آیت وچ اللہ پاک نے فوری طور تے اسے غزوے دا ذکر کیتا ہے جس غزوے دے اندر تمام کافراں دیاں طاقتاں تے تمام قوتاں تے تمام لشکر مسلماناں دے خلاف جمع ہو کے اکٹھے ہو کے مدینہ تے حملہ آور ہو کے آ گئے۔ اللہ نے فرمایا وَلَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ الْأَحْزَابَ قَالُوا هَذَا مَا وَعَدَنَا اللَّهُ وَرَسُولُهُ وَصَدَقَ اللَّهُ وَرَسُولُهُ وَمَا زَادَهُمْ إِلَّا إِيمَانًا وَتَسْلِيمًا۔ او لوگو او ویلا یاد کرو جڑے ٹائم میرے محمد دے منن والے صحابہ کرام دے ہوتے سارے سارے لشکر جمع ہو کے آ گئے، ہر طرفوں لشکر ہی لشکر آ گئے جنہاں مدینے دا محاصرہ کر لیا، مدینے نو گھیر لیا۔ فرمایا وَلَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ الْأَحْزَابَ قَالُوا هَذَا مَا وَعَدَنَا اللَّهُ وَرَسُولُهُ، مگر میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام انہاں دے دل دی کیفیت میں تانوں دساں۔ او دنیا والوں جنہاں دے دلاں دے اندر اس ویلے کیا کیفیت آئی جلے لشکر انہاں تے حملہ آور، دنیا دے لشکر دنیا دیاں طاقتاں ساریاں جمع ہو کے آ گئیاں۔ اللہ نے فرمایا صحابہ کرام دے دلاں دے اندر کیا کیفیت پیدا ہوئی، کیا وہ پریشان ہو گئے، کیا خوف زدہ ہو گئے، کیا وہ مرعوب ہو گئے؟ اللہ فرماتا ہے نا نا وَلَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ جلے ایمان والا نے انہاں لشکراں نو ویکھیا، انہاں جماعتاں نو ویکھیا، جلے ایمان والا نے اتنیاں بڑیاں فوجاں نو ویکھیا کہ آکھن لگے ہاذا ما وعدنا اللہ ورسولہ، او لوگو اے تا او دن آ گیا ہے، اے تا او موقع آ گیا ہے جس موقع دے بارے اللہ پاک نے پہلے ساڈے کولوں وعدہ لے لیا۔ اے تا او دن آ گیا، او موقع آ گیا جو اسے موقع دے بارے تاساں اللہ نال وعدہ کر چکے ہیں، پہلے اللہ نو عہد و پیمان دے چکے ہیں۔ آ گیا وہ موقع جان قربان کرن دا، آ گیا وہ موقع مال قربان کرن دا، آ گیا وہ موقع جان دے ٹکڑے ٹکڑے کرواون دا۔ قالو ھذا ما وعدنا اللہ ورسولہ وصدق اللہ ورسولہ، اور نال اے بھی یادے پین اللہ نے بھی سچ آکھیا ہے، اللہ دے رسول نے بھی سچ آکھیا ہے۔ اللہ نے کیا فرمایا اما حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلو من قبلکم مستهم الباساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب۔ اسے دن دے بارے تو اللہ پہلے فرما چکا ہے۔ او ایمان والو تہاڈا کی خیال ہے جو تساں یہ سوکھے سوکھے جنت وچ داخل ہو جاسو، تہاڈے اُتے آزمائشاں نہ آسن، تھانوں ہلایا نہ جاسی، تھانوں جھجوڑیا نہ جاسی، تہاڈے اُتے آزمائشاں امتحان نہ آسن تے بغیر امتحان دتے تساں جنت وچ داخل ہو جاسو، نہ نہ تہاڈے اُتے بڑیاں بڑیاں آزمائشاں آونیاں، تہاڈے اُتے بڑے بڑے امتحان آونے، اتنے امتحان آونے جو تھانوں ہلا کے رکھ دیتا جاسی، اور تساں اپنی زبانہ چو اللہ نو پکار پکار کے اکسو متا نصر اللہ، اللہ تیری مدد کدن آسی، اللہ تیری نصرت کدن نازل ہو سی، اساں پھس چکے ہیں، مصیبت چاہ چکے ہیں، تمام دنیا دیاں طاقتاں سارے خلاف جمع ہو چکی ہیں، متا نصر اللہ، اللہ مدد تیری کدن آونی ہے۔ اللہ فرماندا ہے اس ویلے میں اعلان کرے ساں الا ان نصر اللہ قریب۔ ایمان والو پریشان نہ ہو، گھبراؤ نہیں، میری مدد قریب آ چکی ہے۔ مگر یاد رکھو دوستو یہ جڑا اللہ دی طرفوں اعلان آندا ہے نا، یا عملی طور تے اللہ دی نصرت شروع ہو جاندی ہے، اے این آخری ٹائم ہوندا ہے۔ بل آخری ٹائم کیڑا؟ جلے ساری دنیا چیخو پکار شروع کر دیندی ہے کہ ہن یہ ختم ہو گئے،
مارے گئے، امریکہ حملہ کر دیتا ہے، فلاں ملک حملہ کر دیتا ہے، اتنی سپر طاقت، بڑی طاقت نے پوری طاقت دے نال حملہ کر دیتا ہے مسلمانوں تے، اور ختم ہو گئے۔ یعنی دنیا انہاں دی زندگی تو جلے مایوس ہوندی ہے، اللہ فرماندا ہے اس ویلے میں انہاں دی زندگی نو پیدا کر رہا، اس ویلے انہاں دی بقا اور زندگی نو میں دنیا دے سامنے ظاہر کر دینا، تے جلے او چند لمحے تھوڑا ٹائم پہلے مغلوب ہو چکے ہوندے، مقہور ہو چکے ہوندے، ہر بندہ آدھا ہے بالکل ختم ہو گئے، بالکل مارے گئے، ہن نہیں بچدے۔ جڑے مغلوب ہوندے چند دنوں تو بعد او غالب ہوندے تے غالب مغلوب ہو چکے۔ اللہ دے ارادہ چ کوئی دیر لگ دی، اللہ کایا پلٹ کے رکھ دیں۔ اس واسطے فرمایا مسلمانوں نے جلے ویکھیا نا لشکراں نو، گھبرائے نہیں، پریشان نہیں ہوئے، اور خاص طور تے محمد سونے دے صحابہ، نبی دی جماعت، پاکیزہ جماعت کیا آکھن لگے؟ وَلَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ اللَّهَ قَالُوا هَذَا مَا وَعَدَنَا اللَّهُ وَرَسُولُهُ وَصَدَقَ اللَّهُ وَرَسُولُهُ وَمَا زَادَهُمْ إِلَّا ایمانا وتسلیما۔ اللہ پاک فرماتا ہے ہاں ایک چیز انہوں دے دل دے اندر ود گئی، بڑا انہوں ترقی مل گئی، بڑا اضافہ ہو گیا۔ وہ کیڑی چیز ہے؟ ایمانا وتسلیما، ایمان ود گیا تے تسلیم ود گئی۔ آخر لگے اللہ تیرا حکم قبول ہے، تیرا فرمان قبول ہے، اللہ تیری قضا قبول، جو قضا جو فیصلہ اللہ تیرا آ گیا اسانو منظور تے قبول ہے۔ جو فتح دا فیصلہ کیتا ہے تاں بھی منظور، جو شکست دا فیصلہ کیتی کھلوتا ہے تاں بھی منظور۔ مگر شکست دا فیصلہ ہوئے بھی صحیح، وہ ہمیشہ دا نہیں ہوندا، وہ عارضی ہوندا ہے، وہ بھی اللہ دی ایک حکمت ہوندی ہے تے رب دی طرفوں ازمائش ہوندی ہے۔ اللہ نے فرمایا الا ایمانا و تسلیما من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا۔ ایمان والا میں کچھ او ایمان والے مینو من قضا نہ باؤ، جڑے منت منی ودیاں، نظرہ منی ودیاں، جو اللہ پاک مینو جنگ دے اندر جہاد دے اندر شرکت دا موقع دے، میں اپنی جان قربان کر دے سے پیچھا میں نہیں ہٹنا۔ تے اللہ سائیوں میں تیرے سامنے التجا تے اپیل پہ کرنا، اللہ مینو جہاد دے اندر شرکت دا بھی موقع دے تے مینو شہادت دا درجہ بھی نصیب کر۔ او تاں پہلے دعائیں ودے کر دیاں، بنتا ودے من دیاں اللہ دے دربار۔ اللہ نے فرمایا مینو من قضا نہ باؤں، وقت کے ایمان والے اوان جنہ دیاں اللہ منتا قبول کر لیاں، جنہ دیاں دعائیں قبول ہو گئیاں، شہادت دے درجے تے فائد ہو گئے۔ ومنہم من ینتظر، تے کئی او ہیں جڑے انتظار چن، جڑے انتظار دے اندر ہیں کہ لیو موقع ہے سانو بھی شہادت نصیب ہو جائے، فلانا میرا بھائی وہ تو شہادت دا مقام پا گیا ہے، میں محروم ہو گیا، اللہ میری زندگی دے اندر بھی ایسا موقع آنے جو میں بھی اللہ دے رستے میں جہاد کراں تے مینوں بھی شہادت مل جائے۔ منہم من قضا نحبہ ومنہم من ینتظر وما بدلو تبدیلا۔ تے جڑا وعدہ اللہ نال کیتا ہے نا، حالات جیسے بھی ہو گئے مگر اللہ نال کیتے ہوئے وعدے تو پھرے۔ اس واسطے یہ ہے ایمان دا حسن کہ بندہ اللہ دے اتے پر امید رہے، اللہ تو مایوس نہ ہوئے، حالات جو بھی ہو جاویں لیکن اس دا ایمان ایک گواہی دے رہا ہوئے جو اللہ حالات دا محتاج نہیں، اللہ اسباب دا محتاج نہیں، اللہ دنیا دے وسائل دا محتاج نہیں، اللہ دا حکم چلدا ہے، اللہ کریم دے حکم دے مطابق اگ ٹھنڈی ہو جاندی ہے، پانی رک جاندا ہے، چلدیاں چھریاں رک جاندیاں، اللہ جو بھی ارادہ کریندا ہے وہ کر گزردا ہے۔ اس واسطے ساری دی ساری طاقت تے قوت تے پاور اللہ دے حکم دے وچ، اللہ عمل دی توفیق۔
کیا